السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم فادعوا اللہ مخلصین لہ الدین۔ حمداں ثناواں تعریفات عظمتاں بڑائیاں کبریائیاں اللہ جل شانہ دی ذات واسطے نے۔ درود و سلام امام الانبیاء امام اعظم سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے قابل قدر قابل احترام دوستو ساتھیوں بزرگوں عزت لائق پردہ نشین معززات مکرمات ماں و بہنوں، رمضان المبارک دا ببرکت مہینہ اختتام دی طرف گامزن ہے۔ اس مہینے اندر مسلمانہ نے حد الامکان اپنے رب نو راضی کرن واسطے قیام کیتا، سیام کیتا۔ دعا کرو اللہ تعالی اس مہینے اندر ساڑیاں کیتیاں عبادات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات ذی وقار بڑی پیاری بات علماء کرام دی کہ رمضان المبارک دا مہینہ رحمتاں اور برکتاں والا ہے، اسی اندے اندر کی کیتا؟ نماز ساڈی زندگی دا حصہ ہے تے اسی اگر رمضان دے اندر نمازاں پڑھیاں نے تے اسی رب دیاں اس رمضان دیاں کیڑیاں برکتاں حاصل کیتیاں۔ او تے نماز پہلے بھی ساڈی زندگی دا حصہ ہے، صدقہ خیرات اے بھی ساڈی زندگی دا حصہ ہے۔ اس رمضان اندر اسی رب دیاں رحمتاں نو سمیٹن واسطے اضافی کیڑا کام کیتا ہے؟ رمضان دے مہینے اندر روزے فرض نے، اے انسان نے رکھنے نے، انسان دی زندگی ہے اللہ نے فرض کر دیتے نے۔ انہاں روزیاں نو رکھ کر کے انسان نے اپنی زندگی نو مکمل کیتا ہے، زندگی دا حق ادا کیتا ہے، لیکن اس رمضان دیا رحمتاں تے برکتاں نو سمیٹن واسطے اضافی کی کام کیتا ہے۔ ہاں اضافی کام اندے اندر یہ ہے کہ اسی سحریاں کیتیاں نے، اندر اللہ دیاں برکتاں اور رحمتاں شامل نے۔
اضافی اندے اندر رب دیاں رحمتاں سمیٹن واسطے کوئی چیز ہے تے وہ افطاریاں نے کہ جن کے ذریعے اسی اللہ دا قرب حاصل کیتا ہے. اس مہینے دی رحمت اور برکت کو سمیٹن واسطے لوگوں سب تو اہم بات قیام اللیل ہے، نماز تراویح ہے، قرآن پڑھنا ہے، قرآن سیکھنا ہے، قرآن نو سننا ہے کہ جن کے ذریعے اللہ تعالیٰ ساڈے تے اپنے انعامات اور اکرامات فرماندا ہے. لیکن اس مہینے دے اندر سب نالوں بہترین چیز جنہوں اللہ تعالیٰ نے ایسے مقام تے بیان فرمایا کہ رمضان المبارک دے اندر رمضان دے حوالے نال قرآن پاک اندر ایک مقام تے اللہ پاک نے ساریاں گلاں بیان کیتیاں. ایک مقام تے ساریاں باتاں موجود نے کہ رمضان تواڈے تے بھی فرض کیتا گیا، مریض واسطے بھی اجازت ہے، مسافر نو بھی رخصت ہے. پھر اللہ نے درمیان اندر ایک آیت مختلف کر کے پھر رمضان دیا گلاں شروع کر لیاں. حضرات عزیز وقار، اے جڑا درمیان اندر ایک مسئلہ اللہ پاک نے بیان فرمایا ہے، اے بڑا اہم ہے رمضان دے حوالے نال. ویسے تے عام روٹین اندر بھی انسان جدوں بھی اپنے مالک اور خالق دے فرما برداریاں والے کام کردا ہے تے عرش والا رب راضی ہوندا ہے. لیکن رمضان دے حوالے نال جدوں درمیان اندر ایک پاسے مسئلہ رمضان دا، دوجے پاسے رمضان دا، تے درمیان اندر جڑا مسئلہ اللہ نے بیان فرمایا ہے وہ مسئلہ ہے دعا والا کہ لوگوں دعا جڑی ہے اے رمضان دے اندر ایسا سرمایہ جڑی زندگیاں بدلے گی. دعا رمضان دے اندر ایسا عظیم سرمایہ انسان دی خوشحالی واسطے رمضان اندر دعاواں اس واسطے بار بار کرن دا کیا گیا، رمضان دیاں گھڑیاں اندر دعاواں دا اس واسطے کیا گیا کہ انہاں گھڑیاں دے اندر عرش والا رب اپنے بندیاں دی بس ہاں دے نال ہاں ملا رہے ہے. بندے منگ دے جان اور رب عطا کردہ جاندا ہے. آؤ سوال کرو، اللہ دین والا ہے. فجر ویلے اٹھ کر کے تہجد دے اندر اٹھ کر کے اپنے مالک کو منگو. رمضان دیا گھڑیاں اندر رب دین والا ہے. صبح فجر دے ٹائم سحریاں کر دے اپنے مالک کو منگ لو تا رب دین والا ہے. روزے دی حالت اندر اپنے مالک کو سوال کرو تا رب دین والا ہے. افطاری دے ٹائم اے اللہ نے ٹائم رکھے، افطاری دے ٹائم اگر خالی پیٹ اپنے جسم دے اندروں سانساں نکال کر کے اپنے مالک کو سوال کرے گا، رب تیریاں دعاواں قبول کرے گا، رب تینوں نعم البدل عطا کرے گا، رب تیری زندگی سوارے گا، رب تیری زندگی نو چار چاند لگائے گا. اور لوگوں اے ہے دعا والا مسئلہ. آؤ اس رمضان دے مہینے اندر اپنے مالک کو منگیے، کتے اللہ کو اپنی ذات واسطے منگیے، کتے اللہ کو کسی بھی ذات واسطے منگیے. اس رمضان دے مہینے اندر اپنے زندہ والدین واسطے منگیے، اپنے دنیا تو جان والے والدین واسطے منگیے، اپنے گناہوں دی معافی منگیے، اپنے مالک کے سامنے گڑگڑائیے، اپنے مالک کے سامنے آنسو بہائیے، اپنے مالک کے سامنے رو لئیے. زندگی اندر بدلاؤ آئے گا، زندگی نکھر جائے گی. آسمانہ دے رب دا فیصلہ ہے کہ جیڑا بندہ اپنے اکھاں دے اندروں ایک قطرہ آنسو نکالتا ہے، دنیا کائنات دے اندر انہیں ساری زندگی گناہ کیتے ہون، انہیں ساری زندگی رب دیاں نافرمانیاں کیتیاں ہون، انہیں ساری زندگی اپنے رب نو ناراض کیتا ہوئے، لیکن دنیا کائنات دے لوگوں عرش والے رب نو دو ہتھاں دی طاقت تے ان آنکھاں چو نکلن والا آنسو دا ایک قطرہ اتنا قیمتی ہے کہ عرش والا رب اس ایک قطرے دے بدلے انسان دی زندگی دے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندا. یہ اتنا عظیم مسئلہ ہے، اتنا لاجواب مسئلہ ہے. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریے. اس رمضان دے مہینے اندر
آؤ اپنے مالک کو منگ لئیے۔ رمضان دیاں کڑیاں پھر ملنیاں نے کہ نہیں ملنیاں؟ آج رمضان دیاں انہاں کڑیاں نو تو ایویں گزار گیا، تو گھر بیٹھے ہی لنگا لیاں، تو سمجھیا کہ ایویں رمضان آیا ہے، ایویں چلا جانا ہے۔ جوانا یاد رکھ، موت دیاں کڑیاں تیرے سر تے نے، موت دا فرشتہ تیرے سر تے کھڑا ہے، پتہ نہیں کس ویلے تیرا اختتام ہو جائے، لیکن اس تو قبل اپنے مالک کو مانگ لے، سوال کر لے۔ پریشانیاں بھی بڑیاں، دکھ بھی بڑے، تکلیفاں بھی بڑیاں، جیویں تیری زندگی دے عام دن گزر گئے، ایویں رمضان دیاں کڑیاں کتے عام نہ گزار جائیں۔ جیویں رمضان عام زندگی دے دن اندر تو اہتمام نہیں کیتا، کتے رمضان تے بھی ایویں اہتمام تو بغیر تو اپنے رمضان دیاں کڑیاں ضائع کر لیاں۔ رب کعبہ دی قسم ہے، تینو کل مالک نے سوال کر لینا ہے۔ آؤ اللہ پاک کو منگیے، اللہ پاک تیریاں پریشانیاں تے مصیبتاں اینا دا حل بیان فرما رہے ہیں۔ میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن آیا، مالک کائنات خالق کائنات نے اعلان فرمائے، اللہ فرمان دے نے دنیا کائنات دے لوگو، دنیا کائنات اندر زندگی گزارنے والو، دنیا اندر پریشانیاں بھی بڑیاں نے، دنیا دے اندر بندیا دکھ بھی بڑے نے، پریشانیاں مصیبتاں دے پہاڑ ٹوٹے ہوئے نے، بندیا کدی گناہاں دی دل دل دے اندروں باہر آ کے اپنے مالک دے ول ویکھ، اپنے مالک دے نال گلاں تے کرنا، اپنے مالک کو سوال کریا کر، اپنے مالک تے خالق دے سامنے ڈگ جایا کر، اپنے مالک تے خالق نو آ کر کے اپنی دل دیاں حال زاریاں بیان کریا کر، اپنے مالک تے خالق دے سامنے اپنے دل دیاں گریہ زاریاں بیان کریا کر۔ اللہ فرمان دے نے کائنات دے لوگو، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرماؤنا کہ دنیا دے اندر جیڑا بندہ اگر پریشان حال دنیا دے اندر دکھیاری ہے تے آئے نا میرے سامنے اس انداز اندر منگے، کیڑے انداز اندر؟ فرمایا میرے کلو سوال کرے نا، میرے کلو دعاواں کرے نا، میرے کلو منگی جائے نا، میں دیاں گریہ زاریاں سنن والا، میں اپنے بندے تے رحم کرن والا، میں اپنے بندے تے شفقتاں کرن والا، میں اپنے بندے تے اپنیاں رحمتاں دیاں بارشاں پان والا۔ اوہ لوگوں میرا رب اینا رحیم کریم ہے، لیکن پھر رمضان دیاں کڑیاں شروع ہو جان، اینا کڑیاں دے اندر عرش والے رب دے فرشتے اعلان کری جا رہے نے، آؤ نا لوگوں ہن رب دیاں رحمتاں دے دریا وگ دے نے بے، آنا بندے آگ ہن رب دیاں رحمتاں دے دریا اینا دے اندر غوطہ سن ہو جاگ، رب دیاں رحمتاں دے سمندران دے اندر غوطہ لگا لے۔ اللہ پاک نے تیرے واسطے اعلان فرمائے نے کہ بندیا تو اپنے مالک دے در تے آگ، اپنے مالک تے خالق کرو سوال کرے کر۔ امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہویا قرآن، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ فرمایا بندیا میں مالک تہاڈیاں پکاراں بڑیاں قریب تو سنن والا، میں تہاڈیاں دعاواں نو شرف قبولیت دین والا بڑا نیڑے تہاڈا رب نال، تہاڈیاں شارگ نالوں وی زیادہ قریب میں تہاڈا رب نال۔ امام کائنات علیہ السلام نے فرمایا لیس شیء اکرم علی اللہ من الدعاء۔
فرمایا اللہ پاک دے ہاں دعا نالوں زیادہ کوئی عظمت والی بات نہیں، اللہ پاک دے ہاں دعا نالوں بندے اللہ پاک نے تینوں بڑیاں طاقتاں عطا کیتیاں نے، مت سمجھ میرے گھر اندر رزق نہیں ہے، مت سمجھ میرا کسے بڑے جگیردار دے نال تعلق نہیں ہے، مت سمجھ میرا کسے ایم پی ایم این اے دے نال تعلق نہیں ہے، او بندیا تیرے اللہ پاک نے تینوں عظیم طاقتاں عطا کیتیاں نے کہ جنہ طاقتاں دے اندر اور جنہ کلاشن کوفاں دے اندر اور جنہ مسائلاں دے اندر اللہ پاک نے انج دے انگیاریاں انج دیاں چنگاریاں رکھیاں نے، امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حبیب کائنات فرماندے نے جیڑا بندہ اپنے مالک دے خالق دے کولوں سوال کردا ہے اپنے مالک دے خالق دے سامنے ڈگ جاندا ہے، ایدیاں دعاواں عرش والے رب دے خاں انج جاندیاں نے جویں زمین تو چنگاریاں نکلیا کردیاں نے۔ اللہ اللہ اللہ، او لوگوں کدی مانگتے صحیح نہ اپنے رب کولوں سوال کر، اپنے رب دے سامنے آ، اپنے رب دے سامنے فریاداں کرنا، اللہ پاک تیریاں گریاں ساریاں نو انج قبول کردا ہے نا، کدی اوکھیاں کڑیاں دے اندر اپنے مالک دے سامنے آ کے ڈگ کے تے ویکھنا، بندیا کدی اپنے مالک دیاں رحمتاں دے دریاواں دے اندر غوطہ لا کے تے ویکھنا، اوے بندیا کدی تہجد دے ویلے اٹھ کر کے اپنے مالک دے سامنے سجدے اندر بیٹھ کر کے اپنے مالک دے سامنے اپنے دل دیاں گریاں زاریاں تے بیان کر کے ویکھنا، اللہ پاک تینوں دنیا دے اندر انج نواز دیندے نے۔ اللہ اللہ اللہ، نبی کائنات حبیب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیاں نال اللہ پاک دے اے نبی کائنات علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا، انہاں مکے والیاں ظلم دیاں انتہاواں کیتیاں، مکے والیاں ظلم کیتے نے، انہاں ظلماں دیاں انتہاواں انہاں کر چھڑیاں نے، اکھاں دے اندر سلائیاں گرم کر کے ڈالیاں گئیاں، اکھاں دے اندر اگ تے انگاریاں تے گرم کر کے لے دیاں سلائیاں پائیاں، حضرت سنیرہ رضی اللہ تعالی عنہ اینج کر کے جدوں اکھاں دیاں بنائیاں ٹر گئیاں، اکھاں دیاں بنائیاں ختم ہو گئیاں تے چل دیاں اپنے گھر اندر آئیاں، ہن گئیاں تے دیکھ دیاں گئیاں، ویکھ دیاں تے زمانے دا نظارہ کر دیاں گئیاں تے مکے دیاں وادیاں نو ویکھ دیاں گئیاں، لیکن نہ بے ایماناں نے ظلم دیاں انتہاواں انہاں کیتیاں نے کہ اماں جی سنیرہ رضی اللہ تعالی عنہ انہاں دیاں اکھاں دا نور چلا گیا تے گھر اندر گئیاں، اپنے مالک دے سامنے ڈگ گئیاں، اپنے مالک کولوں سوال کردیاں نے، اپنیاں مالک دے سامنے روندیاں ہون گیاں۔ اللہ اللہ اللہ، جدوں بھی مکے اندر نکل دیاں نے تے ڈگ دیاں نے، کدی سجے ڈگ دیاں نے کدی کبے ڈگ جاندیاں نے، اے مکے دے چوک اندر بیٹھے میرے اس ماں نو مذاق کر دے نے، اما جی سنیرہ رضی اللہ تعالی عنہ نو مذاق کر دینے، ہس دینے، او ویکھو نا سنیرہ ساڈے لات تے عزا تے منات نے تینو نبی نے کر دیتا ہی، آ جا ساڈے لات عزا منات وال، آ جا ساڈے رباں وال، لیکن ماں سنیرہ رضی اللہ تعالی عنہ ایمان کامل لے کر کے آئیاں نے، آمینہ دلال دا کلمہ پڑھیا ہے، رب دا فیصلہ سنیا ہے نا، فادعوا اللہ مخلصین لہ الدین، لوگو اللہ پاک نو مخلص ہو کے پکاریے، رب زندگیاں دے اندر بدلاؤ پیدا کر دیندے نے، اگر اپنے مالک تے خالق نو سچیاں ہو کر کے پکاریے، او مالک کدی بھی تیرے چولیاں نو خالی واپس نہیں موڑیا کردا۔ ابو جہل بے ایمان نے، اما جی سنیرہ رضی اللہ تعالی عنہ
نال انہاں نو تانا مارے نا اے تانا جے کر کے اما سنیرا دے سینے تے لگیا اے گل سمجھانا چاہنا کہ بندیا دنیا اندر پریشانیاں تے آندیاں ہی آندیاں نے لیکن کدی دل تے وجنا اوویں اپنے مالک نو سنا لیا کر کدی کدی تیرے دل تے سینہ چیر جانا اودوں ہی اپنے مالک دے سامنے ڈگ جایا کر کدی دنیا دے تانے تینوں روا دینا تے اودوں ہی اپنے مالک دے سامنے ہاواں پا لیا کر اے کڑیاں بڑیاں عام ہویا کر دیاں نے جدو دنیا دے لوگ مذاق کرنا شروع کر دین جدو اپنے بھی تانوں تانے مارنا شروع کر دین اے کڑیاں بڑیاں قیمتی کڑیاں نے اور جدو دنیا والے تے ازمائشاں بنا دین او تو اپنے مالک نو اس دل دے نال گریا ساریاں کرے نال عرش والا رب تیریاں دعاواں انج قبول کر دے جویں ماں سنیرا دیاں قبول فرمائیاں نے حضرت سنیرا رضی اللہ تعالیٰ عنہ ابو جہل کہندے نے سنیرا جا اپنے مالک دے کول جانا جا کے کہہ کہ آج لات عزا منات نے نبی نے کیتا ہے آج اپنے مالک نو کہہ او مالک تینوں اکھاں عطا کر دے او مالک نو جا کے کہہ او مالک تینوں اکھیاں عطا کرے اما جی زنیرہ دے سینے تے گلاں وجیاں نے ماں سنیرہ دا سینہ چیرے نا تے اما جی زنیرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر اندر آئیاں نے آ کے اپنے رب دے سامنے ڈگیاں نے تے دعاواں شروع کر دتیاں نے مولا اپنے مالک دے سامنے اونا آنکھاں چوں نکلن والے قطرے دیاں بہاراں لائیاں نے اللہ سونیا میں تو اکھیاں دی لوڑ نہیں میں تے اکھیاں تو بنا وے تیری دنیا دی زندگی گزار کر کے آ جانی ہے اللہ سونیا میں نو تیرے دنیا تے لیاندیاں زمیشاں تے بھی کوئی ایڈا مسئلہ نہیں ہے میں نا زمیشاں دے اندر بھی صبر کر لینا سی اللہ سونیا میں دنیا دے اندر رہندے اینا ساریاں تکلیفاں نو تیری رضا واسطے میں صبر کر کے گزارا سی پر مولا انہاں ظالمان نے تیری ذات نو اج تانا بنا لیا اللہ نے تیری ذات نو تانا مارے مولا اج ماں زنیرہ دی اکھیاں ٹھیک نہ کرے تے اللہ سونے انہاں دے لات عزا منات دیاں ہاراں نہیں ہوندیاں اللہ جنہاں دے منہ بند نہیں ہون گے مولا کائنات اکھیاں نہیں ملدیاں چلیاں جان ایڈیاں پریشانیاں لگ جاندیاں نے پر مولا تیریاں دالتاں دے اندر کمیاں نہیں مولا تیریاں رحمتاں دیاں کمیاں نہیں مولا تیریاں برکتاں تے شفقتاں دیاں کمیاں نہیں اللہ سونیا اج ماں زنیرہ تے رحم کر دے اللہ سونیا اج ماں زنیرہ تے اپنیاں رحمتاں دیاں بارشاں پا دے اللہ انہاں ظالماں دا منہ بند کر دے اللہ انہاں مکے دے ظالماں نو اج دنیا تے ذلیل و رسوا کر دے اور تاریخ نے لکھے آئے امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیہ حضرت سنیرہ رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے رب نال لائیاں نے رب نو آکھیا رب نال کیتیاں نے رب نے سر سجدے دے اندر چکن تو پہلے ماں سنیرہ نو اکھیاں عطا کر چھڑیاں نے اینے طاقتاں غریب دیاں طاقتاں حضرت سنیرہ رضی اللہ تعالیٰ عنہ منگے اپنے مالک کلو اے ٹائم لبیا کرو کسے کسے ٹائم نا بندہ دنیا دیا اینا پریشانیاں تے مصیبتاں تو بڑا دل برداشت ہو جا بندے گلاں کر لیں دے نے ٹر دے پھر دے بندہ کہندا یار مینوں یار وری گل کردا ہے اے جدو گل سینے لگے اس ویلے جا کے اپنے مالک نو آکھی تیریاں دعاواں چنگاری دی وانگو آسماناں تے جاندیاں نے اور اللہ پاک ناممکن کم ممکن بنا دیندا ہے اکھاں چے اگ دیاں سلائیاں پائیاں گئیاں لیکن اپنے مالک دے سامنے صرف ایک گریہ زاری کیتی ہے دل دا حال بیان کیتا ہے
اور مکے والیاں دی ذلت رسوائی چاہیے تے آسمانہ دے رب نے حضرت زنیرہ رضی اللہ تعالیٰ عنہ نو اکھیاں عطا کر چھڑیاں نے۔ آؤ آج وقت ہے دنیا دے اندر دنیا دے شب و روز اندر لڑائیاں کرن اندر مشغول رہن والے ہو، دنیا دے اندر ایک دوجے نو تانا دین والے ہو، ایک دوسرے واسطے اوئے جڑا ایک باپ ہے تے اپنی اولاد دے حق اندر دعا کردا ہے، اللہ میری اولاد ہے تے این دے واسطے اچھا سبب بنا، اینو کامیابیاں عطا فرما، اینو صحت عطا فرما، ایک باپ دی دعا ہوندی ہے۔ اس واسطے والدین باپ اپنی اولاد واسطے ہمیشہ دعاواں کریا کرے۔ دوسرا مسافر بندہ، جدو بندہ مسافر ہوئے کتے جا رہے ہوئے تے رستے دے اندر وہ جڑیاں دعاواں کردا ہے، عرش والا رب او بھی دعاواں رد نہیں کردا۔ تے تیسرا بندہ حبیب کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعوت المظلوم، مظلوم دیاں بددعاواں، اینا مظلوم دیاں منگیاں دعاواں، اینا مظلوم دے چکے ہاتھ اللہ پاک کدی واپس خالی نہیں کردا۔ مظلوم کون ہے؟ آج ہر بندہ ہی مظلوم ہے۔ غریب آٹے دی لین اندر لگیا مظلوم ہے۔ آج دنیا دے اندر غریب مظلوم ہے، آج دنیا دے اندر یتیم مظلوم ہے، آج دنیا دے اندر جڑا کھانا نہ کھا سکے مظلوم ہے۔ او بندیا انہاں دیاں دعاواں عرش والا رب کدی بھی رد نہیں کریا کردا۔ اس واسطے بندیا دنیا دے اندر رہندیاں ہویا انہاں دیاں دعاواں انہاں دیاں بد دعاواں تو بچیا کر، انہاں دیاں بد دعاواں چنگیاریاں دی مانند آسماناں تے جا لگدیاں نے۔ خیال کریا کر اپنے علاقے دے اندر، خیال کریا کر اپنے اردا گرد دے اندر، خیال کریا کر کوئی غریب تے یتیم تے مسکین تے نہیں ہے، کیونکہ اللہ پاک نے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں دیاں صفتاں نے جڑے مومن بندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، جڑے یتیماں تے مسکیناں دا خیال کرن والے، انہاں غریباں دا احساس کرن والے، غریباں دا خیال کرن والے، اور جواناں تینوں اللہ پاک نے اگر طاقتاں دتیاں نے انہاں غریباں کولوں دعاواں لیا کر، انہاں دا احساس کر کے انہاں کولوں دعاواں لیا کر، انہاں دیاں خدمتاں کر کے پوشیدہ انہاں تے صدقہ خیرات کر کے انہاں کولوں دعاواں لیا کر، اسے واسطے کہ انہاں دیاں دعاواں عرش والے رب نو ہلا دیندیاں نے۔ اللہ اللہ اللہ، آج تیرے تے میرے علاقے دے اندر بڑے بڑے یتیم رہ گئے، تیرے تے میرے علاقے اندر بڑے بڑے مسکین بیچارے سفید پوش بن کے رہ گئے، انہاں دے واسطے کھان واسطے لقمہ نہیں بلکہ اپنے بھی ظلم کردے جا رہے نے، اپنے بھی تے بیگانے بھی ظلم و ستم دیا انتہاواں کردے جا رہے نے۔ او یارو بچ جاؤ یتیم دیاں بد دعاواں تو بچ جاؤ، یتیم دیاں بد دعاواں تو بچ جاؤ، مسکین دیاں بد دعاواں تو بچ جاؤ، او یارو دنیا دے اندر غریب دیاں بد دعاواں تو بچ جاؤ۔ اللہ اللہ اللہ، دنیا اندر رہندیاں کسے بیوہ دیاں بد دعاواں تو بچ جاؤ، اے اللہ پاک دے عرش نو ہلا چھڑ دیاں نے۔ آؤ اللہ پاک نو فریاداں کرو نا، نبی کائنات نے فرمایا کہ جیڑا بندہ اپنے مالک نو سوال کردا ہے، اپنے مالک نو منگدا ہے، آسماناں وال ہاتھ چکدا ہے، ایندے ہتھاں دے اندر انیاں طاقتاں نے کہ عرش والے رب نو ایندے ہتھاں نو خالی موڑ دیاں شرماں آ جاندیاں نے کہ بندہ میرے کولوں اج منگن والا آ گیا، اج میرے کولوں سوال کرن والا آ گیا، اج میرے کولوں اپنیاں دل دیاں گریہ زاریاں کرن والا آ گیا۔ اوے بندے اپنے مالک دے سامنے جے گریہ زاریاں کریا کر،
تے دنیا دے سامنے حال بیان کردہ ڈر لگدا ہے نا اپنے مالک دے سامنے گریا زاریاں کرنا اللہ اللہ فرمایا فادعوا اللہ مخلصین لہ الدین اللہ کولو مانگ اللہ کولو مانگ اللہ کولو مانگ اللہ کولو سوال کرنا حبیب کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو بندہ ہاتھ چوکدا ہے نا تے آسماناں تو آوازاں آ جاندیاں نے مانگنا بندیا کی منگنا جانا ہے اج تیرا رب تیرے تے رحم کرن والا بندیا مانگنا کیڑے رزق دے سوال کرنا چاہنا ہے میں تینوں دین والا اوے بندیا دنیا دے اندر بڑے دکھ لگے نے دنیا دے اندر اس دل دے اندر بڑیاں بڑیاں پریشانیاں سمائیاں اس دل اندر بڑا درد نا اس درد نو اپنے رب دے سامنے رکھنا رات دیاں گھڑیاں اندر تہجد دے ویلے اٹھ کر کے اپنے مالک دے سامنے فریاد کرنا اے میرے مالکا میں کسے دے سامنے نہیں جاندا اللہ میں تیرے تو علاوہ کسے دے سامنے اپنے دل دا حال بیان نہیں کردا اللہ سونیا میں تیرے تو علاوہ میں کسے دے سامنے گریا ساریاں نہیں کردا اس دل اندر درد بڑا اس دل اندر دکھ بڑا اللہ سونے اس دل اندر جیڑیاں جیڑیاں چیزاں نا مالکا تینوں ہی پتا ہے نا اللہ سونے میں آج تیرے دروازے تے آ گیا مولا آج میں تیرے بوئے تے بہ کے رون لگ گیا اللہ سونے آج میں تیرے بوئے تے آ کے اپنے آنسو بخا چھڑے نے اللہ میں آج اپنی ہر شکایتاں تیرے سامنے بیان کر دیتیاں نے اللہ سونے آج میرے دل دیاں گریا ساریاں تیرے اگے نے اللہ مینوں دو ٹائم دا لقمہ بھی کھانا نصیب نہیں ہوندا اپنے مالک کولوں کہنا اپنے مالک دے سامنے رکھنا اور بندے اج پریشانیاں تے بندشاں تے پہاڑ ٹوٹے نے تے بندے اپنے مالک دے سامنے رو کے سوال کرنا آسماناں تو آواز آندی نا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے در خیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ اور سانو ملنے نو لگدا کرایا نہیں اللہ اللہ اس مالک کو جان واسطے بندے کوئی ٹائم لین دیاں ضرورتاں نہیں پیندیاں اس مالک دے سامنے کچھ منگن واسطے کسے دے واسطے نہیں چاہیے اللہ پاک نے تیرے ہتھاں اندر یہ نہیں طاقتاں رکھیاں نے نا کہ اپنے مالک دے سامنے رونا فادعوا اللہ مخلصین لہ الدین امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے میرے نبی کائنات دا صحابی نا میرے نبی کائنات دا دیوانہ پروانہ نا میرے نبی کائنات دا جانشار نا میرے نبی کائنات دے اپنیاں جاناں قربان کی دیاں حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ روندیاں روندیاں اپنے پاک پیغمبر علیہ السلام دے کول آئیاں محبوب سونیو میرا سر دا تاج دنیا تو چلا گیا ایسا لگدا ہن میرے گھر اندر میرے بچے بھی موجود نے میرے گھر اندر میریاں ضرورتاں بھی نے مینوں ابو سلمہ نالوں ود کے کوئی نہیں محبوب سونیو میرے تے پریشانیاں دے پہاڑ ٹوٹ چکے نے میرے تے پریشانیاں تے مصیبتاں دے پہاڑ ٹوٹ چکے نے امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے ام سلمہ اپنے مالک دا دروازہ کھڑکھٹانا اپنے مالک دے سامنے سوال کرنا اپنے مالک دے سامنے فریاد کرنا اپنے مالک دے سامنے رونا اپنے مالک نو جا کے کہہ اپنے خالق نو جا کے کہنا او مالک تیرے تے اپنیاں فراخیاں کر دے گا حضرت ام سلمہ فرماندیاں نے محبوب سونیو ابو سلمہ تو ود کے کوئی نہیں لگدا
محبوب سونے ابو سلمہ تو ود کے اللہ پاک نے کیڑا دینا ہے؟ محبوب سونے یہ پریشانیاں دا مداوا نہیں ہو سکتا۔ امام کائنات فرماندے نے اے ام سلمہ تو جاتے صحیح نہ اپنے رب کولو مانگتے صحیح نہ اپنے رب کولو سوال تے کرنا، اپنے رب دے سامنے گریا زاریاں تے کرنا، اپنے رب دے سامنے روتے صحیح نہ۔ حضرت ام سلمہ فرماندیاں نے میں جے کر کے آئی آ کے میں نبی کائنات دیاں دعاواں دسیاں اپنے رب کولو منگنیاں شروع کر دیتیاں نے۔ حبیب کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیہ حضرت ام سلمہ دعاواں مانگدیاں رہیاں نے، نال کہندیاں نے میرے دل اندر آندا ہے کہ دنیا دے اندر میرے خاون تو ود کے کوئی نہیں، میرا اپنا سر دا تاج جڑا چلا گیا، جویں دا میرے نال اونے سلوک کیتا ہے نا اونج دا سلوک دنیا اندر کوئی نہیں کر سکدا، جویں دا اللہ پاک نے ابو سلمہ دیتا ہے نا ایویں دا دنیا تے مینوں ہور کوئی سر دا تاج نہیں مل سکدا۔ اینے اعلی اخلاق والا، ایڈیاں پیاریاں زباناں والا، ایڈا پیارا اخلاق، ایڈا پیارا انداز نا اے دنیا دے اندر ہور مینوں ابو سلمہ تو ود نہیں لگدا۔ میں اپنے دبی دیاں دعاواں وی کر دے رہے، میں دعاواں وی منگ دے رہے، میں سوال وی کر دے رہے، میں گریا زاریاں وی کر دے رہے، میں اپنے مالک دے سامنے روندی رہی۔ عرش والے رب نے ایک دن میں ام سلمہ دیاں دعاواں نو شرف قبولیت عطا کر جڑیاں نے۔ اما جی ام سلمہ فرماندیاں نے کہ عرش والے رب نے فیصلے کیتے نہیں ام سلمہ آ تو دنیا تے سمجھ دی ابو سلمہ صاحب نالو وعدے جا تو میرے سامنے گریا زاریاں کیتیاں نے، تو میرے کولوں سوال کر دی رہی ہے، تو میں رب نو میرے رب دے سامنے اپنے دل دیاں شکایتاں بیان کیتیاں نے، میں تینوں ابو سلمہ نالوں بعد تینوں پوری کائنات دا امام محمد عطا کر چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے ام سلمہ تو تے تیرا ذہن بن گیا کہ ابو سلمہ نالوں ود کوئی نہیں، تے لیکن عرش والے رب دی رحمت دیکھ، رب نے تینوں ام سلمہ تو اٹھا کے ام المومنین ام سلمہ بنا چھڑیا۔ اے رب دے دربار دیاں فراخیاں نے، اے رب دے دربار دیاں عنایتاں تے شفقتاں نے، اپنے رب کو سوال کریا کر۔ اج پریشانیاں ہر انسان نو بڑیاں نے، ہر انسان پریشان حال ہے، ہر انسان دکھیاری ہے، ہر انسان تے نال اتنے مسائل وابستہ ہو چکے نے، لیکن یارو انہاں مسائل دے اندر تیرے کولو دوسریاں لڑائیاں اندر ٹائم مل جاندا ہے، تینوں دوسریاں دی غیبتاں کرن اندر ٹائم مل جاندا ہے۔ کاش کتے اس ٹائم دے اندر اپنے مالک تے خالق اگے دعا کرے، عرش والا رب تیریاں دنیا دیاں انہاں پریشانیاں تے مصیبتاں نو ختم کر دے وے۔ اللہ اکبر اللہ۔ او لوگوں منگیا کرو، رمضان دا مہینہ ہے، رمضان دیاں کڑیاں نے، لیکن حالات اتوں تک آ گئے نے کہ پاویں رمضان ہوئے تے پاویں عام رمضان ہوئے اسی اپنا ٹائم پکا ہی بنے ہیں، اسی رب اگے جانا تے نہیں جانا، اسی رات قیام کرنا تے نہیں کرنا، اسی کدی منگیا نہیں منگیا، اسی سٹی جو امام تے ہوئیے، امام ہاتھ چوک لے تے ٹھیک ہے، جے امام نے نہیں منگی تے ساڈے تے کیڑا بھار۔ امام نو کی پتا تیریاں پریشانیاں تے مصیبتاں دا، امام نو کی پتا، اپنے دل دے راز اپنے اللہ نال آپ کریا کر۔ اگر امام نہیں کردا تو آپ چوک کے منگ لیا کر، کدی ویکھ تے صحیح اپنے رب دے سامنے جا کے کہ تیرا رب کنا غفور الرحیم ہے، تیرا رب کنا رحم تے کرم کرن والا ہے۔ آؤ آج رمضان دیاں نہ کڑیاں اندر دعاواں کریے، ویلا دوبارہ نہیں لبنا، اگلے رمضان پتہ نہیں زندگی دیاں ساواں ہونیاں نے کہ نہیں ہونیاں۔ آج اسے رمضان اندر اپنے مالک اور خالق کو دعاواں کرو، فریاد کرو، رو لو۔ میرے استاد، میرے مشفق، میرے مربی، انہاں دے والوں درخواست آئی ہے کہ انہاں بڑے پریشان نے، دکھ آئے نے، انہاں واسطے انشاءاللہ ضرور دعا کریں گے، اللہ میرے اس استاد دے پریشانیاں دور فرمائے۔ کہہ دیو آمین۔
سارے کہہ دو رمضان دیاں گھڑیاں نے پتہ نہیں کنیاں قبول ہو جانیاں، اللہ میرے اس استاد دیاں پریشانیاں مصیبتاں دور کر دے، اللہ زندگی دیاں پریشانیاں نے جیڑیاں آئیاں نے اندے تے صبر کرن والا بنائے، اللہ انہاں پریشانیاں دا نعم البدل بہتر عطا فرما دے۔ اور باقی ساتھیاں واسطے ہی دعا کران گے انشاءاللہ، اور ساڈے دوست احباب عزیز و اقارب جڑے ساڈے موجود نے انہاں واسطے، جڑے ٹر گئے انہاں واسطے دعا کران گے۔ جو کچھ بیان کیتے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔